سجنو تے مترو، اج اسیں فیر پہنچے آں لہندے پنجاب چ۔ اکبر کمبوہ، پنجابی تے بڑا ایہناں دا جیہڑا وچار آ، پنجابی تے بہت ایہناں the struggle آ۔ تے ایہہ اج سانوں دسن گے چنن پیر دے بارے چ کہ چنن پیر اک چولستان دے وچ دربار آ، ایتھے میلہ لگدا۔ اکبر بھائی، جیہڑی انا تے میں آ نا جیہڑی، اگر ایہہ ختم کر دئیے نا، تے اسیں ترقی کر لئی۔ اسیں اپنی انا تے میں نئیں ختم کردے۔ تے ہن تسیں دسو گے چنن پیر دے بارے چ سانوں کوئی سجناں متراں دے۔ ایہہ بابا چنن پیر سرکار دراصل جیہڑے نیں، ایہہ اک بیکانیر دے راجہ سی، ہندو راجہ سن، تے ایہہ اوہناں دے گھر پیدا ہوئے سن۔ اچھا۔ ایہہ دراصل ایہہ سی کہ اوہناں دے اولاد نئیں سی ہوندی۔ اوہناں نے کافی ساریاں شادیاں کیتیاں، لیکن اوہناں چوں اولاد نہ ہوئی۔ تے اوہناں دی اک جیہڑی سی نا ملکہ جیہڑی سی، اوہناں دی اک نوکرانی جیہڑی سی نا، اوہ مسلمان سی عورت۔ صحیح۔ اوہناں نے کہیا کہ ساڈے بزرگ آندے نیں اوچی شریف توں، اوہناں کول دعا کراؤ تے اللہ تعالیٰ تہانوں اولاد دے گا۔ ٹھیک اے۔ تے سفر کردیاں ہویاں دوسرے اگوں سال فیر حضرت جلال الدین بخاری رحمۃ اللہ علیہ سرکار اوتھے آئے تے فیر اوہناں کول اوہناں نے دعا کرائی۔ تے اوہناں دی دعا چ فیر ایہہ حضرت بابا چنن پیر سرکار جیہڑے نیں پیدا ہوئے۔ اچھا، اکبر کمبوہ صاحب، ایتھے میلہ جیہڑا ست جمعراتاں، ایہدی کی سٹریٹجی اے؟ ست جمعراتاں میلہ لگدا، جمعرات نوں شروع ہوندا، جمعے نوں ختم ہو جاندا۔ ایہہ شروع توں ای انج سسٹم آ؟ ایہہ دراصل میلہ جدوں، اصل پہلے تے اینے میلے نئیں سی لگدے ہوندے، لیکن ایہہ بعد چ جدوں مطلب اے کہ غالباً نواب صادق جیہڑا دوم سی نا، ہاں جی۔ اوہدے دور توں ایہہ میلے لگنے زیادہ شروع ہوئے۔ فیر ایہہ میلیاں دا انج سی کہ چونکہ چولستان صحرا، لک و دک صحرا سی، دور دور تک لوک جیہڑے کافی عرصے توں مکے چلے ہوئے لوک آندے سن، اس واسطے ایہہ میلہ مطلب اے کہ رکھیا گیا کہ اک بندہ اک جمعرات نئیں پہنچ سکیا، دوسری جمعرات پہنچ جائے۔ اس طریقے فیر جیہڑا نا ایہہ مطلب اے کہ سلسلہ رکھیا گیا جی چلو چھ ست جمعراتاں تک میلہ لگدا رہ جائے۔ لیکن ایہدا کوئی میلے دا کوئی تعلق خاص کوئی سرکار بابا چنن پیر نال نئیں ہے۔ اچھا، یعنی ایہہ آپ ای ایہناں نے شروع آپ ای، ایہہ مطلب اے کہ اصل تے دنیا داری دا اک اکٹھ دا اک پروگرام بنایا گیا، ہور باقی کوئی بابا سرکار دا کوئی چنن پیر دا میلیاں دا ایسا نئیں ہے۔ یعنی ایتھے اکٹھے ہوندے نیں، اک دوجے نوں مل لیا، سجناں متراں بیلیاں نیں تے اپنا شغل میلہ ہو گیا۔ اچھا، تے ایہہ لوک جمعے نوں واپس چلے جاندے نیں ایتھوں؟ ہاں، جمعے نوں فیر ایتھوں جیہڑا نا، میں کہ جمعہ پڑھن توں بعد جیہڑا نا فیر لوک واپس چلے جاندے نیں۔ تے ایہناں نوں چنن پیر اس واسطے آکھیا جاندا، دراصل ایہہ جیہڑی مارواڑی زبان اے نا، اوہدے اندر چنن صندل دی لکڑی نوں آکھیا جاندا اے۔ اچھا جی، اچھا۔ جدوں ایہہ پیدا ہوئے تے ایہناں دے والد نے نا ایہناں نوں مطلب اے کہ اک پنگھوڑا بنایا کہ ایہہ جدوں پیدا ہوئے تے ایہناں نے جمدیاں مکے لا الہ دا ذکر کیتا۔ اوہ اک ہندو راجہ سی، اوہنے کہیا کہ مطلب اے کہ ایہہ تے مسلمان اے، میرے مذہب دا نئیں گا۔ تے اوہنے اپنی اک وزیر نوں کہیا کہ ایہنوں ایہہ پنگھوڑے چ پاؤ تے دور جیہڑا نا جنگل چ جا کے سٹ آؤ۔ اوہ فیر ایہہ چنن دی لکڑی دا پنگھوڑا بنایا گیا، جس وجہ توں ایہناں نوں چنن پیر آکھیا گیا۔ میں سنیا کہ ایہہ چنن پیر تے کوئی عرصہ دراز ہو گیا، ایہہ چڑھدے پنجاب توں وی لوک وچوں دی کوئی نزدیک بارڈر سی، ایتھوں پرمٹ لے کے آندے ہوندے سن میلے تے۔ لوک پہلے مطلب اے کہ پارٹیشن توں پہلے تے لوک ویسے آندے رہ گئے۔ ہاں۔ اس توں بعد مطلب اے کہ کجھ عرصہ تک جیہڑا سی نا، مطلب اے کہ ایتھوں تے بارڈر دا نئیں حوالہ لگدا، لیکن جیہڑا صادقی بارڈر سی نا، جیہنوں آپاں سلیمانکی بارڈر آہنے آں، اچھا جی، اچھا۔ اوہ جیہڑا بنگلہ فاضلکا دی تحصیل ابوہڑ آ، بالکل اوہدے سامنے آ۔ اوتھوں مطلب اے کہ لوک جیہڑے سن نا، مطلب اے کہ ایہناں نوں پرمٹ جاری کر دتا جاندا سی ود اِن 7 ڈیز یا 10 ڈیز the, 10 دن دا۔ اوہ مطلب اے کہ لوک جیہڑے سن نا، اوہ آندے سن تے اوہ مطلب اے کہ اچھا، یعنی ہیڈ سلیمانکی جیہڑا اوہ بالکل بنے دے اتے آ، ہیں؟ ہاں جی، بالکل۔ جداں ساڈے ہیڈ سلیمانکی کہندے، اوہ صادقی بارڈر کہندے آ۔ اچھا، ایہنوں ہیڈ سلیمانکی۔ ہاں جی، ایدھر ساڈا مکے ڈسٹرکٹ بہاولنگر لگدا، اوہناں دا ضلع جیہڑا اوہ فاضلکا، تحصیل ابوہڑ۔ ساڈے ایہہ منچن آباد تحصیل وچ آؤندا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے سجنو تے مترو، اج تسیں سانوں سنیا، اسیں پہنچے سی اکبر کمبوہ صاحب، کوئی نہ کوئی ٹائم لیا بڑا اوکھا۔ تے تسیں دیکھدے پئے او ڈاکٹر افتخار حسین آفیشل، ایہنوں سبسکرائب وی کرو تے لائک we کرو۔ انشاءاللہ اگلے ولاگ تے اجازت دیو۔